دکھ نہ دیویں اللہ کسے نویں دھیاں دے پچھو نہ لوکانو جڑے دکھی اے نہ دھیاں دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اتھرو وہاں دیاں ماپے آندے امانتاں ہوندیاں دھیاں گر ماپے آندے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجاں نال پال دیں عزت تو کیر ہوندی رکھ دے سنبھال کے ماپے آندہ گھر چھڑ ویران دا ویڑا چھڑ ایک دن ٹر جاندیاں دیاں گھر ماپے آندے امانتاں ہوندیاں دیاں گھر ماپے آندے لنہتدی لولا ان ہدان اللہ اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن ذلك أدنى أن يعرفن فلا يعذين وكان الله غفورا رحيما
کئیاں نور پسند کئیاں نور پسند کئیاں نو موسیٰ دا کوہ طور پسند قسم خدا دی محبانو آقا دے قدمان دی دول پسند آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دی ہے تعظیم پسند دنیا دے نائے ایک پاسے ساکوں تیڑے نا دی میم پسند ایک وار پسند لکھوار پسند سونے آقا دائے دیدار پسند جتھے اتھرو صدیق دے ڈل دے رہے ساکوں آقا دے او رخسار پسند جرار پسند کرار پسند صدیق دائے پرچار پسند جتے زہرا عائشہ راندیاں نے ساکوں آقا داؤ گھر بار پسند جڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکوں این پسند جنوں لقب سی ملیا زنوں رین اس غنی دی ساکوں غین پسند جتھے آقا آپ لواب لایا اس علی دے ساکوں نین پسند عتیق دیوانہ اے زبدہ ساکوں حسن پسند ساکوں حسین پسند رضی اللہ عنہم اجمعین مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد آؤ تھوڑا تھوڑا قریب آؤ اے جگہ خالی میرے قریب آئے اے پہے تو سی لے لے جا پسے وانڈ لے آجے پر میرے کول آجو شاباش آجو سو دی اور نہیں دی پانی یعنی بوتل آجے گی آجو شاباش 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 قریب قریب آجو او جڑے پیچھے کیمرہ مائن پیچھے کیمرہ کو ماں میرا چان اٹھ اٹھ شاباش شیر بن کیمرہ کو ماں پیچھے ویکھن جڑے جڑے قریب آ رہے ہیں اہل بیت صحابہ نہ محبت کرنے والے ہیں ذرا کیمرے دے اندر قابو کر عطا اللہ ادھر میرے قریب ہے تو میرا یار ہے تو پیچھے پھر دس عطا اللہ صاحب اللہ توڑے رزق مال برکتاں دے ادھر بھی عطا اللہ وہ بھی عطا اللہ یہ سعودی عرب والا عطا اللہ کیوں جی بابا جی نو بھی اللہ پاک تندرستی دے سعودی عرب والا عطا اللہ نا جی وہ بھائی نے اچھا ظفر اقبال اللہ پاک ان بھائیاں نو برکتاں عطا فرمائے آجو کو پیچھے تو نہیں رہ گئے پیارے بھائی حافظ سرفراز صاحب اللہ پاک برکتاں عطا فرمائے پیارے بھائی مولانا یحییٰ صاحب یحییٰ محمدی اللہ پاک برکتاں عطا فرمائے ماشاءاللہ ماشاءاللہ منظر اقبال مظہر اقبال قاری معاذ صاحب بھی آگے نا خطیب مسجد قاری معاذ صاحب اللہ تو انہوں برکتاں عطا فرمائے ماشاءاللہ اللہ تمام میرے بھائیاں تے راضی ہو جائے میری بیٹیاں بہناں خواتین جتوں تک آواز جاری ہے اللہ پاک سبنا تے راضی بیجو آج دے اس پروگرام نو اللہ پاک قبول فرمائے نجات دا ذریعہ بنائے مرکزی جمعیت اہل حدیث اور اہل حدیث فرض دے قائدین کارکنان اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے
وہ کالیاں ٹوپیاں لے ہوں اگے بہت سارے بیٹھے سو ہوں باقی کدھر گئے چلو پانی پونی پی کے آ جاؤ کربلا لنگ گیا ہوں پی لو منیر جندراکا اللہ پاک برکتاں عطا فرمائے بھی بڑا شریف آدمی ہے اللہ پاک اس بھائی سے راضی ہو جائے اس مسجد نو مرکز نو اللہ پاک قیامت تک آباد رکھے پیارے بھائی مسجد خطیب مولانا معاذ صاحب انتظامیہ نمازی جماعتی اللہ پاک سبنا تے راضی ہو جائے میرے ذمے بھائیاں نے کچھ ڈیوٹی لگائی ہے اس حوالے نال کوئی چند گزارشات عرض کرانگا انشاءاللہ لمبا چوڑا واز نہیں بس چند گزارشات دعا تک بہو گئے انشاءاللہ دعا کر کے پھر انشاءاللہ تساں جانیاں بابا جی عطا اللہ صاحب نے بھی کیا دعا دا ایک اور پرچی آئی ہے انشاءاللہ دعا بھی کرانگے اور چند گزارشات جو میرے ذمے مولانا ارسلان نصیر صاحب پروفیسر صاحب ایتھے آ جاؤ اللہ پاک برکتاں عطا فرمائے بس اور تو نہیں کسی نے مہمان نے آنا اب بس آؤ میرے کول بہو ذرا رل مل کے محبت نال کوئی چٹ وقت مسجد گزاریے اللہ کرے اے وقت اے مل بہنا اللہ پاک ساڑھے لی نجات دا ذریعہ بنا دے صحابہ دی محبت بھی ایمان پروفیسر عبدالحفیظ رنداوا بھی آ گئے ہاں جی رنداوا جڑ صاحب بھی آ گئے اللہ پاک انہاں نو بھی تندرستی عطا فرمائے انہاں دی والدہ نو بھی تندرستی عطا فرمائے حالت ایمان اندر رسول اللہ دی زیارت کرنے والے صحابی ایک ایک صحابی تے اللہ پاک نے جہنم دی اگ نو حرام کر دیتا اور صحابہ دی عظمت شاہ نے جڑا حالت ایمان اندر کسے بھی ایک صحابی نہ ملاقات کرے خدا دی قسم اوندے تے بھی اللہ پاک نے جہنم دی اگ نو حرام کر دیتا معصوم نبیاں دی ذات ہے صحابہ مغفور نے جو کمیاں کتائیاں رب نے سب کچھ معاف کر کے انہاں دے نام جنت الاٹ کر دیتی ہے بخاری مسلم دی روایت ہے پیارے آقا فرمان دے میری امت دا بعد وچان والا بندہ احد پہاڑ جتنا سونا خرچ کرے کننا 12-14 کلومیٹر دا لمبا چوڑا پتھران دا پہاڑ ذخیرہ ایتے منڈے دی شادی کڑی والے کہن نا بابا جی تواڈے منڈے دا ویاہ 2 تولے کڑی نو زیوری بنا دیو بابے نو دندل پہ جاندی پھر پانی دے چھٹے مارنے پیندے وہ آندہ تولے تالے کوئی نہیں ڈائریکٹی سنت با مطابق بغیر ہی زیورات تم بیاہ کرو کہیں دے نا احد پہاڑ جتنا سونا عام امتی خرچ کرے رسول اللہ فرمان دے میرا صحابی ہے مٹھی پر جوں پکڑ کے رب دے راہ اندر دے خدا دی قسم احد پہاڑ جتنا سونا صحابی دے مٹھی پر جوان دا مقابلہ کر سکدا نہیں وجہ کیا ہے مقام صحابیت اے صحابہ دا درجہ عظمت اور شان ہے ہر بندہ محنت کوشش کر کے پروفیسر ڈاکٹر انجینئر خطیب بن جائے گا کوئی بندہ محنت کر کے صحابی بن سکدا جن ہستیاں دے ذریعے ساڑھے تے دین پہنچے ہیں ساڑھے تک دین پہنچے ہیں انہاں نال محبت ایمان ہے اور پھر اہل بیت نال محبت بالاولا ڈبل محبت اہل بیت نال محبت بھی ایمان ایک رسول اللہ دے خونی رشتہ دار دوجے آپ دے صحابی کو سبحان اللہ بیت اللہ دے اندر کوئی بندہ نمازاں پڑھے روزے بیت اللہ دے اندر رکھے آخری وقت رسول اللہ دے کرانے اہل بیت یا آل رسول نال دشمنی بغض عداوت رکھدا مر گیا میں نو رب دی عزت دی قسم بیت اللہ اندر پڑھیاں نمازاں دا کوئی فائدہ نہیں رکھے روزیاں دا کوئی فائدہ نہیں جہنم دا بالن بڑھیں گا مسند احمد دی روایت اہل بیت دی محبت ایمان ہے انہیں تسی شان علی سن رہے سو رسول اللہ نے فرمایا علی تیرے نال مومن پیار کرنگے منافق نہیں
جس دل اندر مولا علی دا پیار نہیں اوندا ایمان نال تعلق، جس دل اندر حسنین کریمین دی محبت نہیں اوندا ایمان نال تعلق۔ اہل بیت دی محبت ایمان دی علامت ہے، صحابہ دا احترام محبت بھی ایمان، اور اہل بیت دی محبت احترام بھی ایمان۔ اہل بیت اندر رسول اللہ دیاں بیویاں بالعولا شامل، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم، نبی پاک دیاں بیویاں مومنہ دیاں ماواں لگ دیاں، سجیباں چک کے جواب دیو کی لگ دیاں بولو؟ تے جڑا ماواں دا احترام نہ کرے لوگ آندے نے دے حلالی ہو اندر شک کے، ماواں دا احترام ضروری ہے۔ ایک صحابی آیا آ کے کہنے لگا اماں جانو عائشہ رضی اللہ تعالی عنہا نو، اماں جانو فلاں بندہ کہندا ہے کہ عائشہ میری کوئی ماں نہیں، میں ماں مندا ہی نہیں۔ اماں جان فرمان دی ٹھیک کہہ رہے ہیں، بالکل درست کہہ رہے ہیں، میں ان دی کچھ نہیں لگ دی، کیوں؟ ان دا ایمان نالی تعلق نہیں، میں ہر ایرے گہرے دی ماں نہیں، جن دے دل اندر ایمان ہے بس میں ان دی ماں لگنیاں، ہر ایرے غیرے دی ماں۔ فرمایا بندہ ٹھیک کہیں دے، جدو ان دا ایمان نالی تعلق نہیں تے میں پھر ان دی ماں کتوں لگی؟ بات سمجھ آ رہی ہے؟ چاول پکائے نا پکائے؟ سچی دسے منیر گرما گرم، چلو مہربانی شکریہ، جنہ پکائے اللہ برکتاں عطا فرمائے۔ رزق ادھی رات نو جدو تو جانا نا کرے کرم والی نو کہنا بھوک لگی، انہوں کہنا رام نہ سو جا، گورنمنٹ انہاں دی انہاں نال اسی پنگا نہیں لے سکدے۔ انہاں کہنا مرکزی مسجد وڈی مسجد جندراکے دی، او تو بیان سن کے آیا تینوں بھلکا کوئی نہیں لبا، اسے لئی تھوڑا موٹا پکا لیا کرو، کھا کے آرام نہ جا کے نکرے لا کے سو جائیں گے، یہ گورنمنٹ انہاں دی احتیاط نہ رہا کرو۔ تے جنہ کھانا پکایا اشتہار بنوائے اللہ پاک انہاں دے رزق مال اندر برکت عطا فرمائے۔ پیارے بھائیو بالاولا رسول اللہ دیاں بیویاں اہل بیت اندر شامل، اولاد علی، اولاد عقیل، اولاد جعفر تیار، اولاد عباس بنو ہاشم دے او کرانے جنہ تے صدقہ لینا اور کھانا رسول اللہ نے حرام قرار دیتا، او اہل بیت انہوں رب نے اچھیاں کر دیتا، اہل بیت انہوں اللہ پاک نے پاک کر دیتا، اہل بیت انہوں رب نے شانہ دیتیاں، اہل بیت انہوں مقام دینے والا کون ہے بولو؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ نبی کا گھرانہ بڑی شان والا، میرا چند کتے تو گوڑے چھڑ دے میں بڑا راضی ہوں گا۔ نبی کا گھرانہ، سجی بان چکو ذرا، نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آشیانہ بڑی شان والا، جو بلال دیکھا تو بولی دنیا نبی کا دیوانہ بڑی شان والا، نبی کا دیوانہ بڑی شان والا۔ خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو، خدا کی قسم اٹھا کے کہتا ہوں یارو، ہے زینب کا نانا بڑی شان والا، حسنین کا نانا بڑی شان والا۔ قرآن
قرآن پاک دا ایک اور مقام سنو اللہ پاک فرماندے نے اے میرے محبوب جی اعلان کر دیو قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى کو سبحان اللہ چاچا اللہ تینوں مکے مدینے لے جائے تھوڑی جی آواز صاف کر دے بیس کو کٹا کے سادھی آواز نو بدا دے اللہ پاک تو نو برکتاں دے تے ساؤنڈ والے نو چاچے نو اللہ اسے سال مکے لے جائے اور کہو آمین علامہ ناصر مدنی آندہ ساؤنڈ والے انج آواز چوک جی میں حکومت پٹرول چوک رہی ہون سوٹ رہی ہے ہون گیس بھی انہوں سوٹ دیتا ہے تے پٹرول بھی تھلے سوٹ دیتا ہے اللہ کرے اور تھلے آجے اللہ کرے 200 تو تھلے آجے کہو آمین این بندے راضی ہوندے ہیں اللہ کرے 200 تو تھلے پٹرول آجے گیس سستا پٹرول سستا تے اللہ کرے ساڑھے ملک دے اندر خوشحالی آ جائے غربتاں مک جان پریشانیاں مک جان بجلی دے بل بھی تھوڑے آن اچھی کو حضرات ادھر میری طرف دیکھے آجے قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى اللہ پاک فرماندے نے سونے ہو انہا لوگاں نو کہہ دے ہو قل لا اسألکم علیہ اجرا لوگوں میں تو انو تبلیغ کی تھی میں تو انو باز کیتا میں تو انو توحید سنائی اللہ پاک دا پیغام پہنچایا بدلے اندر میں توڑے کول دولتاں نہیں لیندہ بدلے اندر میں توڑے کول پیسے نہیں منگدہ بدلے اندر وزارتاں نہیں چاہی دیاں عہدے نہیں چاہی دے کرسی نہیں چاہی دی سونیوں کی چوندے ہو فرمایا قل لا اسألکم علیہ اجرا فرمایا میں تو انو 23 سال رب دا قرآن سنایا اللہ پاک دی پہچان کرائی شرک دی اندھیریاں چکڑ کے توحید والے بلایا لوکاں پتھر مارے آپ دے گلے اندر صافیں پاک کے وٹ چاڑے گئے گاندیاں اوجڑیاں سر تے رکھیاں گئیاں فرمایا میں نو دولتاں نہیں چاہی دیاں قل لا اسألکم علیہ اجرا شیب ابی طالب دی کاٹی اندر بند کر دیتا گیا باز کیتا تبلیغ کیتی اللہ پاک دا پیغام پہنچایا فرمایا دولتاں نہیں چاہی دیاں طائف اندر 3 میل تک پتھر مارے گئے آپ نو مجبور کر کے مکیوں کٹ دیتا گیا قل لا اسألکم علیہ اجرا سونیوں کی چوندے ہو فرمایا دولتاں نہیں پیسہ نہیں جڑا میں واز کیتا ہے جڑی میں تبلیغ کیتی بدلے اندر دولتاں تے پیسے نہیں محبوب جی کی چوندے ہو فرمایا الا المودۃ فی القربى الا المودۃ فی القربى ابن عباس صحیح البخاری اندے تو مراد نبی پاک دا کرانا آپ دی اہل بیت فرمایا دولتاں نہیں چاہی دیاں کرسیاں نہیں اہل بیت دی محبت دا سوال کرنا وا اپنے کرانے دی محبت دا سوال کرنا وا میرے اہل بیت نال محبت کرنا میرے کرانے دی عزت اور توقیر کرنا صحیح مسلم دی روایت مقام میں خم آپ خطبہ دے رہے 3 مرتبہ فرمائے لوگو اہل بیت دے متعلق میں تو انو رب دا خوف دلا رہے ہاں اہل بیت دے متعلق میں تو انو اللہ پاک دا خوف دلا رہے ہاں اپنے آل اہل بیت ان دے متعلق میں تو انو اللہ پاک کو ڈرا رہے ہاں 3 مرتبہ رسول اللہ نے بات کی تھی عظمت آل نبی بھول نہ جانا لوگو ایک باری میرے نام مل کے پڑھو سجیبہ چکے آجے عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو
کلا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى کہ عظمت آل نبی بھول نہ جانا لوگو، دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو۔ اہل بیت دیاں خواتین نو بھی اللہ پاک نے اونچیاں کر دیتا، مرداں نو بھی اونچیاں کر دیتا، بچیاں نو بھی رب نے عظمتاں شاناں، بوڑھیاں نو بھی رب نے مقام دیتا۔ بالخصوص خواتین اہل بیت وچوں رسول اللہ دیاں بیٹیاں دے حوالے نال بھائیاں ڈیوٹیاں لائیاں۔ آپ دیاں 4 بیٹیاں گنیاں بولو۔ قرآن اندہ کل ازواج کا محبوب جی اپنیاں بیویاں نو کو ایک نہیں، آپ دیاں بیک وقت 9 رہیاں، 2 آزاد 11، 2 لونڈیاں نو آزاد کر کے آپ نے نکاح کیتا، کل آپ دیاں 13 بیویاں بیک وقت 9 رہیاں۔ تمام دیاں تمام بیویاں نو کہہ دیو اللہ پاک فرمان دے نیا ایوہ النبیو کل ازواج کا، اے محبوب جی پہلے اپنیاں تمام بیویاں نو کو، پھر فرمایا وابنات کا، ایک نہیں 2 نہیں جمع دا سیگا، 1 2 نہیں بلکہ نبی پاک دیاں 4 بیٹیاں، گھٹ کے بولو کنیاں؟ جڑے چوہاں والے بیٹھے ہاتھ چکے آجے، آپ دیاں بیٹیاں کنیاں نے؟ وابنات کا، چوہاں بیٹیاں نو کو، ونسائل مؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ایورفن فلا یعزین وکان اللہ غفور الرحیم۔ اللہ پاک فرماندے نے پہلے اپنیاں بیویاں نو کو، پھر اپنیاں بیٹیاں، ایک نہیں 4 بیٹیاں، حقیقی 4 بیٹیاں، 4 بیٹیاں نو کو فرمایا، پھر عام عورتاں نو کو، عام ایمان والیاں بیبیاں نو کہہ دیو یا اللہ کی آکھاں۔ فرمایا جدوں گھراں چوں باہر نکلن پردے کر کے نکلن، موٹیاں چادراں جسم تے اوڑھ کے نکلن، چہریاں نو چھپا کے نکلن، جسم نو لکا کے نکلن، کی ملے گا؟ فرمایا اندے نال پہچانیاں جان گیاں پردہ کرن والیاں اللہ والیاں بیبیاں نے، ایو عرفن فلا یعزین، ذات تکلیف تو بچا دیتیاں جان گیاں۔ اس مقام اندر اللہ پاک نے رسول اللہ دیاں بیٹیاں دا تذکرہ کیتا، آپ دی سب تو بڑی بیٹی زینب رضی اللہ تعالی عنہا، سب تو پہلا رسول اللہ نے نکاح اماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا دے نال فرمایا ہے۔ اماں جی خدیجہ دے بطن وچوں آپ دی بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، دوجی بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، تیجی بیٹی ادھر میری طرف دیکھے آجے ام کلثوم رضی اللہ تعالی عنہا، چوتھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ آپ دے 3 بیٹے نے، 2 بیٹے سیدہ خدیجہ دے بطن وچوں، ایک بیٹا ماریا قبطیہ دے بطن وچوں رضی اللہ تعالی عنہا۔ حضرات بیٹے بچپن اندر فوت ہو گئے، بیٹیاں زندہ رہیاں، جوان ہوئیاں، انہاں دی شادی ہوئی۔ اللہ پاک نے محبوب نو 4 بیٹیاں دیتیاں۔ تیاں والے ہو بیٹیاں دین والا کون ہے؟ اب بولو للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ نری
نریاں بیٹیاں دے وے اللہ پاک دی مرضی نرے پتر دے وے اللہ پاک دی مرضی رلمی ملوی اولاد دے وے پھر بھی رب دی مرضی وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا کسے نو کچھ بھی نہ دے وے ایویں زندگی نگا دے وے نہ پت دے وے نہ بیٹی دے وے اللہ پاک دی مرضی انہو علیم القدیر تیاں دے وے پت دے وے رب دی رضا کسے نو کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا تیاں پت لوگو موتی انمول نے سارے اختیار میرے اللہ کول نے حضرت شعیب نبی نو نریاں بیٹیاں دین والا کون بولو اے عقیدہ اللہ پاک نے قرآن پاک اندر سانوں دیتا ہے اے سنو ذرا دھیان نال اے عقیدہ قرآن دے رہے ہے شعیب نبی دیاں نریاں بیٹیاں لوط نبی دیاں نریاں دھیاں حضرت یعقوب نبی نو پتران دی فوج آمینہ دے لال دیاں 4 دھیاں دین والا کون بولو بڑا باپ شعیب تے پت کوئی نہ پہیاں بیٹیاں بکریاں 4 دیاں بھلا نہیں سی شعیب دا جی کردہ لذتاں چکھے اس موج بہار دیاں انہوں کون پوچھ دائے تمہیں کی کرنا ہے یہ تے شانہ نے پروردگار دیا اولاداں دین والا پتر تیاں دین والا کسے نو کچھ نہ دے وے کہ کسے نو جڑواں دے وے کون گج کے بولو ایتھے میں کھانا کھان لگا نا ایک پرا کہنے لگا جی اے ساڑھا پرا لی دعا کرنا ہے دی اولاد کوئی نہیں اللہ جانے اس پر آدھا کیا نام اللہ پاک کو انہوں نے ایک بیٹی اور بیٹا عطا فرمائے کسے کو 1 کسے کو 2 کسے کو کچھ بھی نہیں ساڑھے محبوب خطیب پاکستان قاری محمد یعقوب صاحب فیصلہ آبادی 32-33 نیانے 32 نیانے دین والا کون ہے اب بولو کون ہے آسمان والا رب یہ اللہ پاک دی مرضی ہے کسے نو رب بہتے دے کسے نو تھوڑے دے حضرات رسول اللہ دیاں 4 بیٹیاں کنیاں میری طرف دیکھنا میں ذرا مختصر تعارف کرا دیں 1 نہیں 4 میرے پاک پیغمبر دیاں کل 4 بیٹیاں کل 4 دیاں میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں 4 بیٹیاں بڑی بیٹی زینب رضی اللہ تعالیٰ عنہ ابو العاص دے نکاح اندر رقیہ ام کلثوم حضرت عثمان دے نکاح اندر یکے بعد دیگرے آئیاں چوتھی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی پاک دے نکاح اندر آئیاں سننا ذرا دھیان نال میں گزارش کرنا چاہنا میرے طرف دیکھے آجے 1 نہیں 4 دیاں میرا یار کہہ رہے ہیں 1 نہیں 4 سونے دیاں اللہ پاک اس بھائی نو برکتہ عطا فرمائے عمر بن عبدالعزیز امیر المومنین ایک دن جا رہے ہیں ایک بندے نے گال کٹ دیتی کسی نے کہا جی تنوں گالاں کٹ رہے ہیں کہندہ کوئی گل نہیں قیامت آنی ہے اجے قیامت آنی ہے کڑی جائے آپے اللہ پاک شابو کتاب کر لے جائے تے جڑے آندے نے رقیہ ام کلثوم زینب نو اساں مان دے ہی نہیں استغفر اللہ معاذ اللہ قیامت اجے ہونی ہے جے قیامت ہونا اللہ پاک دی عدالت اندر کیس کر دیتا تے دس تیرے پلے کی رہنا کیڑا منہ لے کے رسول اللہ دے سامنے جائیں گا کوئی آپ دی بیٹی سیدہ فاطمہ دوجیاں نو اندر اسی مان دے ہی نہیں تے جے دوسریاں بیٹیاں نے رسول اللہ دیاں دوسریاں دھیاں نے قیامت والے دن مقدمہ کیس کر دیتا کیڑا منہ لے کے رب دی عدالت اندر جانا ہے آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم دیاں کل 4 میرے پاک پیغمبر دیاں 4 بیٹیاں، ایک بیٹی ابو العاص اور 2 بیٹیاں عثمان غنی دے گھر دے اندر رضی اللہ تعالیٰ نو حضرت عثمان آپ دا دوہرا دماد حضرات میری طرف دیکھنا ہے، انہاں چوہاں دا مختصر میں تذکرہ کرنا چاہنا اور تھوڑا تھوڑا تعارف کروانا چاہنا۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ ابو العاص اے سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دے سکے، سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دے سکے پانجے لگ دینے حضرت عثمان بن عفان دے گھر اندر رقیہ ام کلثوم زینب سیدہ خدیجہ دے پانجے ابو العاص دے گھر دے اندر اور حضرت علی کو رضی اللہ تعالیٰ نو میرے پاک پیغمبر دے چچا زاد نے چوتھی بیٹی سیدہ فاطمہ حضرت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت مولا علی دے کر دے اندر میرے پاک پیغمبر فرمان دے صحیح البخاری آپ نے فرمایا فاطمہ بذات منی، فاطمہ میرے جگر دا ٹکڑا، فاطمہ میرے دل دا ٹوٹا، فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ سنو لوگو تیان نال رسول اللہ فرمان دینے جیڑا بندہ میری دھی فاطمہ نو ناراض کرے گا گویا کہ میں نو ناراض کرے گا، جیڑا بندہ میری بیٹی فاطمہ نو ناراض کرے گا گویا کہ میں نو ناراض کرے گا، تے جیڑا بندہ رسول اللہ فرمان دینے میں نو ناراض کرے گا گویا کہ عرش والے رب نو ناراض کرے گا۔ اے سنیا جے ذرا تیان نال فاطمہ کون؟ ام الحسنین فاطمہ زوجہ علی المرتضی فاطمہ جگہ دے پیر دی پیاری بیٹی تے لختے جگر فاطمہ جیندہ نا فاطمہ حسنین دی مائے رضی اللہ تعالی عنہ جیندہ نا فاطمہ حسنین دی مائے جو رحمتاں دی جائیں حسنین دی مائے میرا دین محمد میرا ایمان ہے محمد ہر اہل ایمان دی لوگو خود جان ہے محمد خود جان ہے محمد محمد دی جیڑی جائیں حسنین دی مائے رضی اللہ تعالی عنہ جیندہ نا فاطمہ حسنین دی مائے تے گل بڑی کمال جے ادھر میری طرف دیکھے آجے ہر ایک نسان پڑھئے زہرا دا پاک پلہ ہر ایک نسان پڑھئے زہرا دا پاک پلہ پردہ نشی جو ہل اونا عورتاں دی واللہ اونا عورتاں دی واللہ جو امیر کاروائیں حسنین دی مائے مسجد اندر بے کے دیانتداری نالے گل کرے آجے میں بخاری پڑھ رہے ہیں آپ فرماتے نے فاطمہ بذات منی فاطمہ میرے دل دا ٹوٹا جیڑا بندہ میری دینو ناراض کرے گا گویا کہ مینو ناراض کرے گا جیڑا مینو ناراض کرے گا عرش والے رب نو جرت ہے کسے اندر تو ساتھ ہی سنو میں سونا پڑھا اسی صدقے قربان واری جانے مسیح سچی گل کرے آجے اسی 1448 ہجری شروع ہو گئی تے 14 محرم 14 دن اتے گزر گئے آج حدیث پڑھیے سنیے صدقے قربان جانے اور وہ لوگ جڑے ایک ایک اشارے تے جانا قربان کرن والے معاذ اللہ ابو بکر و عمر عثمان دیگر صحابہ کہندے ہونگے سونے ہو اساں تواڈے اہل بیت اور تواڈی بیٹی فاطمہ دا معاذ اللہ کوئی ادب و احترام نہیں کرنا استغفر اللہ آج
तुसां हदीस सुनो 14 सदियां दे बाद 14.5 होने वाले सदके कुर्बान जाने ते जिन्हां डायरेक्ट पैगंबर दी ज़बानों हदीस सुनी माज़ अल्लाह वो कहंदे होणगे असीं तुहाडे घराणे दी कोई इज्जत नहीं करनी। पता लगा लड़ाइयां लोकां पाइयां सहाबा व अहले बैत अंदर कोई लड़ाई कोई झगड़ा कोई नफरत नहीं। सहाबा व अहले बैत अंदर मोहब्बतां ने। हाफिज अब्दुल्ला शेखूपुरी अल्लाह पाक हाफिज साहब दी कबर नूं जन्नत दा बाग बनाए। उची कहो आमीन। किसे क्या तुसी अहले बैत बयान नहीं उन्होंने पुत्र सुनते सही साढ़े को आउंदे ही नहीं बहिंदे ही नहीं। ते जदों आया 2 जुमे लगातार हजरत हाफिज साहब ने शाने अहले बैत ते पढ़ाए ते तीजे जुमे कहंदा जी मसलक हको सदाकत कबूल है। क्या क्या हाफिज साहब दा अंदाज आ सुन सुन जरा ध्यान नाल। अल्लाह पाक दियां रहमतां ने अल्लाह पाक दियां रहमतां ने साडा सीना चीर ले। अहले बैत दी मुहब्बत दा दरिया वगदा ही साडा सीना चीर ले। अली पाक दी मुहब्बत दा दरिया वगदा ही। एवें दूरों गल्लां करदे रहिंदे हो फतवे कोल आओ ते तुहानू पता लगे ना शान बधाने ना घटाने जो रब ने शान रखी है रसूलुल्लाह ने दसी है। साडा ईमान है इन्नी काफी है। अपने कोल वधान घटान की जरूरत वधान वाला गुलूब करन वाला भी जहन्नमी और पैगंबर दे सहाबा अहले बैत दी शान घटा के बुग़्ज़ रखन वाला भी जहन्नमी। सुनो जरा ध्यान नाल मैं गुजारिश कर रहा वां ना लेके अली मौला दा दिल मेरा ठर जांदा। अब फिर को ना लेके अली मौला दा दिल मेरा ठर जांदा। जे सारे नहीं बोले कहो सुभान। ओ पिछले भी कहो सुभान। चल पूछ जा उस तलवार कोलो है दर्द की तेवार कोलो मरहब का फिर मर जांदा दिल मेरा ठर जांदा। ना लेके अली मौला दा दिल मेरा ठर जांदा। ईमानदारी ना दसिया जे मौला अली ने तलवार पकड़ के बदर अंदर ओहद अंदर खंदक अंदर खैबर अंदर ए दुश्मनां दे काटे लाए या वंगा चूड़ियां पाइयां सन। बोलते नहीं हरे जुब्बे पाके रंगीन डंडे ते वंगा पाइयां। हम तेरे हैं नमाजी जन्नम के लिए बतेरे अस्तगफिरुल्लाह माज़अल्लाह। कड़कली कड़काली दुश्मन मंजे पाली। दसो जिन्होंने जूआ पईयां उत्तों वेख के कुरान पाक पढ़ना नहीं आउंदा जिन्हां चों बो आउंदी है कदे जिंदगी च नमाज नहीं पढ़ी अली वाले हो सकते हैं। ओ बेनमाज अली वाले हो सकते हैं। कदों अली ने पंगा कुटियां ते कदों चढ़ाइयां ने बंगा। झूठी तोहमत अली ते लावण भैड़ी कौम मलंगा। मैं अर्ज करना चाहना चल पूछ जा उस तलवार कोलो है दर्द की तेवार कोलो मरहब का फिर मर जांदा दिल मेरा ठर जांदा। ना लेके अली मौला दा दिल मेरा ठर जांदा। ओनू मोमिना दा मैं पीर आखां सच आखां ते मत नींदा वीर आखां जेड़ा काफिरां नू तड़पांदा ते दिल मेरा ठर जांदा। हजरात बात दूर न चली जाए कोई 4 मेरे पाक पैगंबर दियां 4 थियां और चौथे दमाद हजरत अली ने मेरी तरफ देखे आजे रसी चौथी बेटी सैयदा फातिमा रजी अल्लाह तआला ना हजरत अली दे कर दे अंदर मेरे आका दे कुल 3 दमाद हजरत अबू लास उस्मान हजरत अली रजी अल्लाह अन्हुम अजमाइन। उस्मान दे करे यके बाती करे 2 बेटियां और मेरी तरफ जरा ध्यान करे आजे कुरान आंदा बबनाते का रसूलुल्लाह दियां 4 बेटियां किन्नियां बोलो एक नहीं 4 तो
دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول مارکا تو کسرے کی سمجھا ویندی ہے کہ کوئی نہ اور راوی دی بولی سمجھا ویندی کہ کوئی نہ ایک نہیں چار دختران رسول زینب رقیہ کلثوم تے بطول ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہل بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہل دیا سونے نبی دیا ہل غنی عثمان سائندہ دوہرا دمادے سڑی بلی بدی ابلیس دی اولادے غنی عثمان سائندہ دوہرا دمادے سڑی بلی بدی ابلیس دی اولادے ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہل بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہل زینب ابو العاص فاطمہ علی نو زینب ابو العاص فاطمہ علی نو دتیاں رقیہ کلثوم غنی نو دتیاں رقیہ کلثوم غنی نو ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیا ہل بیویاں غنی عثمان دیا سونے نبی دیا ہل میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نو چوہاں بیٹیاں نال پیار چوہاں نال محبت میرے پاک پیغمبر چوہاں نال پیار کرن والے آپ جدوں بیٹیاں ہوندیاں آپ اٹھ کے کھڑے ہو جایا کر دے اپنیاں بیٹیاں دا متھا چومیا کر دے کول بٹھا لیا کر دے سنو لوگ کو ذرا گلتے نال میرے مرشد پاک فرماندے نے من آل جاریتین رب جن دو بیٹیاں دے وے باپ متھے وٹ نہ پائے باپ متھے تیوڑی نہ پائے عطا عرش والے رحمان دیئے مرضیاں دا مالک اللہ بیٹیاں دے وے پتر دے وے باپ بیٹیاں دی پدایت تے متھے وٹ نہ پائے بچیاں دی اچھی تعلیم و تربیت دا بندوبست کرے بیٹیاں جوان ہو جان اگے شادی نکاح کر کے اگے توڑ دے وے آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا کانا مائی فی الجنہ اے جنت اندر انج میرے نال ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلاں نال لے حضرات میں ان ترتیب سے بات شروع کر لگا میرے آقا دی بڑی بیٹی زینب رضی اللہ تعالی عنہا جن دے متعلقہ فرمایا کر دے میری سب تو بڑی بیٹی سب تو دکھی بیٹی سب تو پیاری بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر نو بڑا پیار اور محبت سننا ذرا تیان نال اپنے ابو جی دا کلمہ پڑھ لیا اندے گھر والے ابو الاس نے اجے کلمہ نہیں پڑھیا ادھر دن گزر دیاں میرے آقا مکیوں ہجرت کر کے مدینے چلے گئے آپ دیاں 3 بیٹیاں دیگر صحابہ مکیوں مدینے چلے گئے آپ دی بڑی بیٹی زینب تھے ہی مکے دے اندر حضرات دیگر صحابہ اور آپ دیاں بیٹیاں مدینے اندر میرے مرشد پاک ہجرت تو پہلا آپ دی بیوی خدیجہ بھی وفات پا چکی ہے مکے دے اندر رضی اللہ تعالی عنہا اور سنیا جے جنگ بدر ہوئی جنگ بدر اندر اللہ پاک نے مسلمانہ نو کامیابیاں دیتیاں رسول اللہ نو عزت شان دیتی صحابہ نو اللہ پاک نے مقام دیتا اے جنگ بدر ہو جنگے میرے پاک پیغمبر فرماندے نے آسمان والے رب نے فرمایا سونےو میں آسمان تو چاہتی مار کے بینا بھی پیاوا فرمانا بھی پیاوا اے جڑے جنگ بدر اندر آئے نے اے جڑے 313 آج دے بعد کوئی بھی عمل نہ کرن میں رب نے انہاں دے نام جنت الاٹ کر دیتی
ادھر رسول اللہ دعاواں کر رہے عرشاں والے ربا عرشاں والے اے 313 انہاں دی مدد فرما اے تھوڑے جے بندے جے لڑ لڑ کے مر گئے عرشاں والے ربا اے تھوڑے جے بندے جے لڑ لڑ کے مر گئے جانا دی بازی جے لالا کے ہر گئے عبادت تیری دا تصور نہیں رہنا انا باجو رب تینو کنے ہے کہنا یا اللہ مدد فرما آسمان تو 1000 فرشتہ رب نے مدد لی پہ دیا 17 نو ابو جال سمیت اتبا شابہ بڑے بڑے 70 چودری مارے گئے بڑے بڑے 70 سردار مارے گئے 17 نو قیدی بنا لیا 17 نو قیدی بنایا تے مدینے پہنچے نعرہ تکبیر اللہ اکبر گونجاں پیریاں نے گل سنیا جے حضرات ادھر میری طرف دیکھے آجے میرے پاک پیغمبر نے جنہ 17 نو قیدی بنایا ہے انہ قیدیاں دی اندر ایک قیدی جندہ نام ابو العاص اے میرے آقا علیہ السلام دا دماد اے بھی قیدی بن کے آیا اور بھی بڑے بڑے آئے انہاں نو مسجد نبی اندر بن دیتا جاندہ ہے رسیاں نال کٹ کے سارے قیدیاں نو بنیا گیا آپ حجرہ عائشہ اندر تشریف لے گئے سنو لوگو غلطیاں نال میرے آقا رات نو کروٹاں بدلی جاندے پاسے بدلی جاندے اما جان عائشہ فرما دیا نے سونیو کی گلے کروٹی بدلی جاندے پاسے بدلی جاندے ہو فرمایا عائشہ اے جڑے غیر مسلم قیدی آئے نے انج لگدائی انہ قیدیاں دیاں باوانو گھٹ کے بند دیتا گیا ہے اے ہائے ہائے کری جاندے انہ دی ہائے نے آج محمد نو بے چین کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے میرا دل کرتا ہے میں انہ دیاں باواں رسیاں کھلوا دیاں ٹلیاں کر دیاں آپ اٹھ کے مسجد اندر آئے فرمایا سے آفیو انہ دیاں رسیاں کھول دیو رسیاں ذرا نرم کرو اے ہائے ہائے کری جاندے محمد کر دی اندر بے چین ہو گیا آج بنگلے گگیرے نہ تعلق رکھنے والے جندراکے نہ تعلق رکھنے والے ہو اکاڑے نہ تعلق رکھنے والے ہو میرے توڑے کتیاں لی دودھ دیا میں غریبان دے بچیاں نو 2 ڈنگ دا آٹا دانا روٹی میسر نہیں خدا دی قسم لوگ غربت دی وجہ نال خودکشیاں کر رہے آج میں ایک پوسٹ دیکھیے ایک باپ اپنے بیٹے نو دفن کر رہے ہیں تے کہہ رہے ہیں لوگو میرے کل کفن واسطے پیسے بھی میسر نہیں یا اللہ ماڑیاں دی مدد فرما یا اللہ دکھاں پریشانیاں تو نجات دے دے آمین کو حضرات بڑی پوسٹ وائرل ہوئی ہے اپنے بیٹے نو بغیر کفن تو دفن کرنے واسطے قبرستان پہنچ جاندے میں عرض کراں اساں ٹس تو مس نہیں ہوندے ادھر کیے جس پیغمبر دا کلمہ پڑھے آجے میرے آقا غیر مسلم کافران دی ہائے سن کے تڑپ جانے والے آپ بگانیاں دی ہائے سن کے تڑپ جان والے رسیاں کھول دیتیاں گئیاں دن چڑھیا اپنے صحابہ نال مشورہ کیتا ان قیدیاں دا کی کریے سونیو ساڈا پیغام دعوتے ہوئے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو بالخصوص سونیو نوا نوا اپنا کام میں پیسے لے کے قیدیاں نو چھڑ دینے ذرا مالی قوت طاقت آ جائے گی آپ فرمان دینے بالکل ٹھیک لوگوں پیسے لئی آؤ اپنے قیدیاں نو چھڑائی جاؤ فدیہ لئی آؤ اپنے قیدیاں نو چھڑائی جاؤ اے پیغام جدو مدینے مکے پہنچیا میرے پاک پیغمبر دی بیٹی زینب نو پتہ لگا کہ میرا خاوند بدر دے قیدی اندر قیدی بن گیا ادھر ڈیمانڈ ہو گئی ہے فدیہ تے پیان دی سیدہ زینب دے کل کوئی پیسہ درم و دینار نہیں اپنے گلے دا ہار اتاریا اپنے دیور نو مدینے روانہ کیتا اپنے دیور نو کہن لگیا اے ہار مدینے لے جا میرے ابو نو
میرا سلام کہہ دیویں سونیو تہاڈی بیٹی کول اور کوئی چیز میسر نہیں، انہیں اپنی امی دی نشانی، اپنے گلے دا ہار، اپنی امی دا شادی بیاہ اندر تحفہ دیتا ہار، گلے دا ہار اتار کے بھیج دیتا ہے، ہار رکھ لو ابو الاس نو آزاد کر دیو۔ سنو لوگو ذرا گلتے آنل، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ابو الاس دا بھائی سیدہ زینب دا دیور آیا، ہار لے کے مدینے پہنچیا، میرے آقا نو ملاقات کر کے آندہ سونے ہو تواڈی بیٹی سلام عرض کر رہی سی، اے انہیں گلے دا ہار اتار کے بھیجیا، میرے آقا نے ہار دیکھیا ترے پترے پکھا چوہاں سو جاری، صحابہ دے نے سونے ہو کانو رون لگ پے ہو، آنسو کیوں نکل آئے؟ فرمایا میری بیٹی دے پلے اور کوئی شے نہیں، انہیں اپنی امی ختیجہ دی نشانی گلے دا ہار اتار کے بھیج دیتا ہے، میں ختیجہ دی نشانی ویکھی تے بیٹی دی گل سنی، میں رون آ گیا۔ میرے آقا فرماندے نے صحابیو جی اجازت دیو ابو الاس نو بھی آزاد کر دینا وا تے اپنی بیٹی دے گلے دا ہار بھی واپسی کر دینا وا، جے تساں اجازت دیو اپنی بیٹی دے گلے دا ہار بھی واپسی پیجاں، ابو الاس نو بھی آزاد کر دیاں۔ صحابہ دیاں ڈیکراں نکل گئیاں، سونے ہو بلا ساڑھے اندر کیا جرت ہے، اساں کیویں منع کر سکنے ہاں، جویں دل کردہ جے کر گزرو محبوب جی اساں راضیاں۔ میرے آقا فرمان دے پھر ابو الاس نو بلاؤ، ابو الاس نو بلایا گیا، رضی اللہ تعالی بعد اندر مسلمان ہو گئے، رضی اللہ تعالیٰ نو آقا فرمان دے نے جا ابو الاس تینو آزادیاں مل گئیاں، ہار بھی لے جا، ایک میرے نال وعدہ کر کے جا، جاندی آئی مکے میری بیٹی زینب نو مدینے میرے کول بھیج دیویں۔ آج تقریباً 1.5-2 سال ہون والے میرے آقا بیٹی نال ملاقات نہیں ہوئی، ابو الاس نے وعدہ کر لیا، مکے پہنچ گئے، سیدہ زینب دی ایک دن تیاری کروائی، ایک سواری تے سیدہ زینب نو بٹھایا، تجھی سواری تے زینب دا دیور بہ گیا، میری طرف دیکھے آجے سیدہ زینب دا دیور زینب نو مکیوں مدینے دے رات چھوڑن واسطے تر پیا، تو پیر دا ویلا حبار بن اسود ایک غیر مسلم ہے، انہیں بھی بعد اندر کلمہ پڑھ لیا، لیکن آج حالت شرک تے وے انہیں نیزہ پکڑے آئے کہ اپنے کوڑے تے بے کے کہن لگا لوگو محمد دی بیٹی جا رہی ہے صلی اللہ علیہ وسلم، ساڑھے دشمن دی بیٹی جا رہی ہے جنہیں بدر اندر ساڑھے بڑے بڑے سرداروں نو قتل کروایا، لہذا زندہ بچ کے نہ جائے، زندہ بچ کے نہ جائے، اگے بڑھو۔ فرمایا ادھر میری طرف دیکھے آجے سیدہ زینب رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر دی پیاری بیٹی آپ دی لخت جگر اے اونٹ دی اتے بیٹھی ہے، ادھر دشمن ویری نے اوندی آئی سیدہ زینب دے پیٹ اندر نیزہ ماریا، اممہ جی زینب زخمانال چور ہو کے پتھران والی چٹان تے گر جاندیاں، سیدہ زینب حاملہ نے پیٹ دا بچہ بھی ضائع ہو جاندہ ہے، پیٹ دا بچہ ضائع ہو گیا، خون لت پتھر پدیاں پئیاں، ہبار اگے بڑھیا خنجر چکے ہوئے، کہن لگا میں گلا لیدہ کرانگا، میں ذبح کرانگا، توبہ معاذ اللہ۔ سیدہ زینب دے دیور نے تیر سٹنے شروع کر دیتے، کہن لگا خبردار ہبار ایک قدم اگے چکیں گا میں تیر مار مار کے تیرا جسم چھنی کر دیاں گا۔ حضرات رک جاندہ ہے، ادھر مکے اندر شور پہ گیا، مکے والے ہو رسول اللہ دی بیٹی نو قتل کر دیتا گیا ہے، اے خبراں پورے مکے اندر، مرد بھی دوڑ پہ عورتاں بھی دوڑ پئیاں، مکے دا سردار ابو سفیان آیا، بعد اندرے بھی مسلمان ہو گیا رضی اللہ تعالیٰ نو۔ ابو سفیان آکے کہن لگا منظر بیکھے رسول اللہ دی بیٹی خون لت پت، کہن لگا اوے ہبار جاؤ ظالمہ ماڑا کی تائی، بلا بیٹی دا کی قصور ہے، دھی دا کی قصور ہے، بیٹیاں تے ساریاں نو اکو جیاں ہوندیاں نے۔
دھیاں تے ساریاں نو اکو جیاں ہوندیاں نے اے ظالمو حیا کریا کرو معصوم چھوٹیاں بیٹیاں تے ظلم کر دے ہو اے سرگودے معصوم بیٹی دا گلا علیحدہ کر دیتا گیا حضرات آئے دن معصوم بیٹیاں تے ظلم زیادتی شرم کرو حیا کرو بیٹیاں بہنا ساریاں نو سانجیاں ہوندیاں انہاں معصوماں تے ظلم نہ کریا کرو ورنہ اللہ پاک دے عذاب والی لاٹھی حضرات کسے وقت بھی بر سکتی جے ادھر میری طرف دیکھے آجے یا اللہ ایسے ظالمہ درندیاں نو نشانی عبرت بنا دے اچھی کہو آمین یا اللہ بیٹیاں بہنہ دھیاں دی عزتان دی حفاظت فرما ابو سفیان کہن لگا ہی بار بیٹیاں تے ساریاں نو سانجیاں ہوندیاں تو زیادتی کیتی ماڑا کیتا تے زینب نو کہن لگا بیٹیے جے کرے جائیں تے میں تیرا علاج کروانا ہوں جے ابو کل جانا چاہے تے میں زمانتاں دینا ہوں ایک روایت اندر آندہ کچھ علاج معالجے دے بعد سیدہ زینب نے زخمہ تے تو پٹا بنیا لمبا سفر طے کر کے مدینے پہنچیاں ادھر کیے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے زید جازرہ مکے دی راتے ویک گیا ابو العاص میرے نال وعدہ کر کے گیا سی میری بیٹی زینب جدو مدینے دے بار بائی پاس تے آئے میں نو اطلاع دیوی میں بیٹی دے استقبال لکھ کروں بار آوانگا ایک دن حضرت زید کہن لگے سونیوں تو اڈی بیٹی مدینے دی سرحد تے پہنچ چکی میرے آقا صحابہ سمیت مدینیوں بار گئے او میری بیٹی دا اونٹ لگاؤں دا اونٹ قریب آیا بیٹی بیندی او صحابہ دے اندر میرے ابا جان کھڑے آج 1.5-2 سال بعد ملاقاتاں ہون لگیاں بیٹی دوروں ویک گئی ابو جان رون لگ پئی اونٹ بٹھایا گیا میرے پیغمبر دی بیٹی نو نیچے اتاریا گیا ابو جی کہہ کے گلے نل چمڑ گئی میرے آقا متھا چم دے پیشانی چم دے بیٹی زارو قطار روئی جاندی آپ زمین تے بے جاندے نے سیدہ زینب زارو قطار رو رہی ہچکیاں لے رہی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے بیٹیے تیرے دکھ تیرے رون اندر کوئی دکھ ہے کی پریشانی اے ماں پیو میں کئی وری کے آئے اولاد نو دکھ آئے ماں باپ اولاد دا چہرہ ویک کے اندازہ لا لیندے نے آقا فرمان دینے بیٹیے اس تیرے رون اندر کوئی درد چھپیا نظر آ رہے ہیں کی گل ماں پہ رون دے نہیں اولاداں نے روان دیاں اولاداں دے دکھ ماپیاں نو لمیاں کر دیندے نے اولاداں دے دکھ ماپیاں نو وقت تو پہلا بڑیاں کر دیندے نے یا اللہ جے اولاد دیتی ہے تے دکھا تو بچا لیا آمین کو ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ ساری دنیا دے چولی وچ پان دیاں اولاداں نے روان دیاں میرے آقا فرمان دینے بیٹیے کی گل تے زینب رو کے آندی ابو جی میرا قصور بھی کوئی نہیں میری غلطی بھی کوئی نہیں اے میرے ابا جان میں تواڈی طرف آ رہی ساں حبار بن اسود نے میرے پیٹ اندر نیزہ مارے ہے میں نیچے گر گئی تے میرے پیٹ دا بچہ بھی ضائع ہو گیا میرے آقا دیاں ہچکیاں نکل گئیاں زینب رو کے آندی اے ابا جان تساں مکیوں مدینے آ گئے ہو انہاں مکے والے ہاں تواڈے بعد میں نو بڑا ستایا ہے انہاں بڑے دکھ دیتے نے بڑا روایا ہے انہاں بڑا ستایا ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بیٹی دی غم داستان سن کے روئی جاندے آپ فرما دینے سے آبیو میں حبار بن اسود نو اشتہاری قرار دینا اگر بیت اللہ دے غلاف نال بھی چمڑ جائے
انہوں پکڑ کے زندہ جلا دیا جے، اگ لا کے ساڑ دیا جے۔ اے بیٹی دے محبت اندر اعلان کیتا، پھر تھوڑی دیر گزری، فرمایا رک جاؤ، اگ نہ لایا جے، ویسے ہی قتل کر دیا جے۔ کیوں؟ اگ دا عذاب رب تو علاوہ کسے نو اختیار ہی نہیں کہ کسے نو دے وے، انہوں قتل کر دیا جے۔ میرے آقا بیٹی نو حوصلے دے رہے، تھپکیاں دے رہے، بیٹی حوصلہ کر، اللہ مہربانی کرے گا۔ اتھوں بیٹی نو لے کے میرے آقا کرنو تر پہ، میں دعا کرا آمین کیا جے، یا اللہ جنہ دیاں بیٹیاں دکھی نے دکھ دور کر دے، آمین کو۔ دکھ نہ دیویں اللہ کسے نو بھی دھیان دے، پچھو نہ لوکانو جڑے دکھی اے نہ دھیان دے۔ پیر بوئے پوندے آئی، پیر بوئے پوندے آئی، اتھرو وہاں دیاں ماپے آندے، امانتاں ہوندیاں دیاں گر ماپے آندے۔ رحمت سمجھ کے ماپے بیٹی ریجاں نال پال دیں، عزت تو کیر ہوندی رکھ دے سنبھال کے، ماپے آندہ گھر چھڑ ویران دا ویڑا چھڑ، ایک دن ٹر جاندیاں دیاں گھر ماپے آندے، امانتاں ہوندیاں دیاں گھر ماپے آندے۔ حضرات ادھر میری طرف دیکھنا، دن گزر دیاں ایک وقت آیا سن 8 ہجری اندر، سیدہ زینب وفا انہ صدمیاں نال وفات پا گئیاں۔ میری طرف دیکھے آجے، اندے تو پہلے ابو الاس مدینے آیا، انہیں کلمہ پڑھ لیا رضی اللہ تعالی عنہ۔ حضرت ابو الاس نے کلمہ پڑھ لیا، 8 ہجری اندر سیدہ زینب وفات پا گئیاں نے۔ میرے مرشد تشریف لے آئے، آپ فرما دیں لوگو اے میری بیٹی، او میری دھی ہے جڑی سب تم بڑی دھی ہے، سب تم دکھی دھی، سب تم پیاری دھی۔ آقا رو کے فرما دے انہیں میری خاطر بڑیاں تکلیفاں برداشت کی تھی، انہیں میری خاطر بڑے دکھ برداشت کیتے۔ اللہ دی رحمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے، اعزاز تے عزت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے، مانال وفاواں کر دیاں نے، بابا لی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہندیاں نے دیاں تے پرونیاں ہندیاں نے۔ نا شکوہ کرن تقدیراں دا بڑا مان انانو، ویران دا ویران دی غیرت ہندیاں نے، بہنا تے پرونیاں ہندیاں نے۔ جد ڈولی بچ بے کے جان دیاں نے، بیڑا سنجا کر جان دیاں نے، بیڑے دی رونق ہندیاں نے، دیاں بہنا تے پرونیاں ہندیاں نے۔ سن 8 ہجری اندر زینب فوت ہو گئیاں، میرے آقا نے خود ہی جنازہ پڑھایا، انا للہ و انا الیہ راجعون۔ حضرات ادھر میری طرف دیکھنا، سیدہ زینب دے بطن چو ایک بیٹا جن دا نام علی ہے۔ بعض روایات اندر ہوندہ ہے جدو مکہ فتح ہویا تو رسول اللہ ایسے نواسے علی نو، علی بن ابو الاس نو کیا سی اے جڑے بت گرا دے، علماء بیٹھے تے نواسی امامہ مسلم دی روایت ہے۔ تسی پوچھو سانو مولانا نماز پڑھ دیں وقت بچے انہوں جھولی اندر پا لئیے، کھڑائی کھڑوئیے کہ کوئی
ਤੇ ਦਲੀਲ ਦੇ ਤੌਰ ਤੇ ਅਸੀਂ ਇਹ ਹਦੀਸ ਸੁਣਾਉਂਦੇ ਕਿਹੜੀ ਕਿ ਉਮਾਮਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਬੇਟੀ ਨਵਾਸੀ बेटी ਜ਼ੈਨਬ ਦੀ बेटी ਉਹਨੂੰ ਆਪ ਚੁੱਕ ਲਿਆ ਕਰਦੇ नमाज पढ़ाते फिर जो सजदे जाते बिठा देंगे क्याम करते चुक लेंदे हसन हुसैन आप दी कमर ते चढ़ जाते वो भी दलाइल सैयदा फातिमा जो दुनिया तो गई उन्होंने वसीयत की अली हो सके तो मैं जो वफात पा जा मेरे बाद निकाह मेरी बहन दी बेटी जैनब दी बेटी उमामा नाल कर ले तो सैयदा उमामा दे नाल फिर हजरत अली ने सैयदा फातिमा दी वफात दे बाद निकाह कीता रजी अल्लाह। दूसरी बेटी रुकैया हजरत उस्मान ना निकाह होया जंगे बदर दा मुख्तसर तस्करा सुने तफसीली अगली बारी जंगे बदर नूं आप गए उस्मान नूं फरमाया तू इत्थे ही रह चीचक दी बीमारी दाने निकले सैयदा रुकैया नूं आप बदर अंदर अजे वापसी मदीने नहीं पहुंचे तो बेटी फौत हो गई जनाजा पढ़ के दफन भी कर दिता गया। रुकैया दे बतन चो एक हजरत उस्मान दा बेटा है जिंदा नाम अब्दुल्ला है रजी अल्लाह तआला 5 साल की उम्र हुई किन्नी 5 साल की उम्र खेल रहा तो एक मुर्गे ने अख अंदर चुंझ मारी अख खराब हुई ऐसे जख्म फैलदा फैलदा बच्चा 5 साल की उम्र अंदर फौत हो गया। दूसरी बेटी उम्मे कुलसूम दे विचों रब ने हजरत उस्मान नूं औलाद दिती कोई नहीं। आप दी चौथी बेटी सैयदा फातिमा दा निकाह हजरत अली नाल होया रज़ी अल्लाह तआला अन्हु औलाद ते सैयदा फातिमा अली ये तफसीलन गल्लां अगली दफा अल्लाह पाक मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए। बाबा ताउला उधार कर ला उधार कर लीए जिंदगी का कोई पता नहीं बाबा जी कहता 2 शेर सुना दो जिंदगी का कोई पता नहीं बिल्कुल ठीक कह रहे हैं। मुक्के जदों सा मेरे मिट्टी दा मैं होना के मेरे कोल फिर सारे ने रोना बैके तेरे कोल बैके मेरे कोल फिर सारे ने रोना। एक दिन सावा वाली ए डोर टूट जावेगी फिर इस जिंदगी दी गल मुक जावेगी होके चुपचाप बुआ अखियां दा मैं टोना बैके मेरे कोल फिर सारे ने रोना। घर घर गल्लां मेरी मौत दियां होनियां वेख वेख मैनू अखां सब दियां रोनियां कफन दे विच मुख अपना लकोना बैके मेरे कोल फिर सारे ने रोना। अज सज्जण साथी बेली छड्डी जाना वा जिंद विच रहिंदा सा हवेली छड्डी जाना वा। अल्लाह जाने नाल मेरे अल्लाह जाने नाल तेरे अगे की होना बैके मेरे कोल बैके तेरे कोल फिर अपने रोना। बारी बारी लोकां मैनू कंधियां ते चुकना उस वेले फिर घर रख भी नहीं सकना किन्ना भी बचा आखिर मिट्टी थले आना बैके मेरे कोल फिर सारे ने रोना मुक्के जदों सा मेरे मिट्टी दा मैं होना बैके मेरे कोल फिर सारे ने रोना। माशर विच जदों अमल तकड़ी च तुलने छम छम हिंजू मेरी अखियां चुडुलने होनी है औखी घड़ी फिर किसे कोल ना खलोना बैके मेरे कोल फिर सारे ने रोना बैके मेरे कोल वमन तवफ़ैतहु मिन्ना फतवफ़्फ़हु अलल
حافظ سرفراز صاحب نو اللہ برکتاں دے، تے مولانا یحییٰ صاحب اللہ برکتاں دے، وہ بھول گئے یا میں بھول گیا، اللہ بہتر جان دو، کہندے نے تساں ایک دو دفعہ کوئی نہیں آئے، تے اللہ مینوں بھی معاف کرے، رب تانوں بھی معاف کرے انشاءاللہ۔ ہن جننے بھی وعدے حافظ سرفراز، حافظ یحییٰ، منیر چندراکا، حافظ معاذ صاحب، مولانا منظر اقبال، جو مینوں کہندے جان گے جے میری زندگی رہی انشاءاللہ میں سارے وعدے نبھاواں گا۔ تساں دعا کرو اللہ مینوں توفیق دے، جدوں میرے یار میرے پرا مینوں بلان گے انشاءاللہ میں آواں گا، جب تک زندہ رہا ایک وری نہیں، دو وری نہیں، بے شمار وری آواں گا انشاءاللہ، ہر سال آواں گا، ہر مہینے آواں گا، بار بار گرمیاں بھی آواں گا، سردیاں بھی آواں گا انشاءاللہ۔ زندگی رہی عمران اختر مجاہد، اللہ پاک انہوں دی بیٹی بیمار ہے، اللہ تندرستی دے۔ مسجد کی شعبہ حفظ کا آغاز ہو رہا ہے، اچھا تھوڑی جی ناظرین پڑھائی دے دیا جی بچے میں داخل کروانا کہہ دیں کل تو قاری صاحب فرما رہے ہیں شعبہ حفظ دا آغاز ہو رہا ہے، انشاءاللہ قاری صاحب بچوں قرآن پاک حفظ کرائے گا، اپنے بچے پوتے دوتے بھانجے بتیجے نواسے آنڈیاں گوانڈی دے ویلے جڑے بال پھر دن پڑھ کے مسجد تے لے آؤ گے بات چوکے کو انشاءاللہ بڑے باتوں پھر دے نے انشاءاللہ ایک بال تسا جمع کراؤ، انشاءاللہ تربیت بھی چنگی ہوئے گی، تے انشاءاللہ قیامت الدن اللہ پاک فرما گو حافظ صاحبہ قرآن پڑھ دا جاتے جنت دیاں سیڑھیاں۔ مولانا محمد حسین شیخ پوری صاحب فرماندے نے رحمہ اللہ جا رہے ہیں، ایک بندے نے ایک بچے نے نا کچھی کوئی نہیں پائی، پیروں بھی ننگا، ستھن بھی کوئی نہیں پائی، تو ادھا یا کرتا پایا، منہ بھی نہیں دھوتا، بابا کولو لگے انہوں مٹی دا روک پر آتے بابے دے کپڑے آتے منہ تے جاندہ، انہوں نے کہا پھٹے منہ تیری جمن آلی تے، حالانکہ جمن آلی نو بابے نے ویکھیا اب بول دیں اے پتر دی تربیت بچے دی تربیت انہیں ماں باپ تے لانتاں پوائیاں، تھوڑا کو باپ آگے گیا چٹا جوڑا پا کے شلوار کمیز جتی پائی بودا شدہ وایا تیل لایا ہے، ایک بچہ کوئی تازی مدرسیوں چھوٹی ہوئی گھرے بوئے کھلوتا ہے، تو جدو بابا جی کولوں گزرے آندہ بابا جی السلام علیکم، تو بابا جی نے دے سیر پہ آتے پھیر کے آگے صدقے کرمالی دے آ جیوندہ رہے، تو بھی جیوندہ رہے، تیری ماں بھی جیوندی رہے، تیرا ابا بھی جیوندہ رہے۔ ہن میں نو دسو انہیں دعاواں لئیاں تے انہیں لانتاں پوائیاں، تربیت بول دیئے کہ کوئی نہ، جب تسی چاہتے ہو توڑے بچے توڑے لی دعاواں لین تے پھر کاری معاذ صاحب تے جڑے تے پڑھان گے انہاں دا کی نام کرنا، اچھا اے صدقے حافظ سرفراز صاحب نے بچیاں دی کلاس لینی جے، تسی پریشان ہو جائیں توڑی کلاس نہیں لونی، بچیاں دی کلاس تو مراد بچیاں سبق دیں گے، آج کل دوسرا ہے نا میں تیری کلاس لائیں گا، یہ وہ کلاس دی گل نہیں ہو رہی، شعبہ حفظ دی کلاس تے جڑے بابے بچے جوان قرآن پڑھنا چاہتے ہیں انہوں نے بھی اجازت ہے انشاءاللہ بچے داخل کراؤ گے، باں چوکے وعدہ کرو ٹھنڈ پاؤ خاندرہ گرمی بڑی چکو وعدہ باں چکو جنہاں نو قرآن کوئی نہیں ہوندہ کوئی شرم علی گل نہیں، وہ بھی آپ صاحب کو لاؤ میں سفارش کرنا آپ صاحب ذرا سیگا راز وچ گل رکھ کے انہاں میرے براہمانوں بھی قرآن پاک پڑھا ہوچا یار کاروبار ہوندہ ہے، موبائل ساڑھے جم دے نیانے کارٹون چلا لیندے موٹو پتلو ہر شے ہوندی ہے، سانو ساڑھے بچیاں نو قرآن نہیں ہوندہ تے کہا دے مسلمان ناراض تے نہیں ہوندے، تقریراں سن دیو جپیاں ساڑھے نال سیلفیاں ساڑھے نال تے جو تو انہوں قرآن نہ ہوئے تے پھر یاری دا کی فائدہ ہے، ساڑھے نال یاری ہوئے کاری صاحب نماز نہ پڑھن کوئی فائدہ ہے، یاری ساڑھے نال جلسے ساڑھے کراؤ تے اتو وے کہ قرآن نہ ہوئے کی فائدہ ہے، انہ کام کرو چاہ انشاءاللہ 5 وقت نماز پڑھاں گے تے انشاءاللہ قرآن یاد کریں گے، وہ آج کل سوکھا طریقہ ہے موبائل دے وچوں قرآن پاک موبائل سفر دے وچ گھر سون لگے ہیں موبائل کھولو تو قرآن پاک پڑھی جاؤ سبحان اللہ۔ اے لکھے ہیں کہ میرے چچا حق نواز فوت ہو گئے انہیں اللہ پاک قبر و جنت دا باغ بنائے، محمد ریاض انہوں دی فیملی واسطے اور 3 بچے نے معصوم اللہ پاک صبر دے، بھائی ظفر اللہ صاحب ہونا آگے ہو کہ سعودیہ جانا دوبارہ اللہ تو مکہ مدینہ عمرے تے لے جائے، انہاں واسطے دعا کرنا بھائی ساڑھا بسم اللہ الرحمن الرحیم۔ منیر بھائی مرکزی جمعیت اور اہل حدیث پورس دی پوری قیادت دعا دے بعد بھائی کھانا کھا کے جانا، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ یا اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ اس مرکز نو قیامت تک آباد فرما، بھائیاں دی محنت کوشش قبول فرما، آج دے پروگرام نو نجات دا ذریعہ بنا،
یا اللہ ساڑے ملک پاکستان امن و سکون دا گہوارہ بنا، ساڑی پاک فوج پاک آرمی دی مدد فرما، آرمی دی نوجوانہ دی مدد فرما۔ یا اللہ جتنے میرے بھائی، میری بیٹیاں، میرے بہناں، میرے علماء، میرے بزرگ آئے سبنا تے راضی ہو جائے۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔